کریم آقا دی محفل لگی ہوئی ہے، در یتیم دی محفل لگی ہوئی ہے۔ میرا لجپال با کمال بے مثال نبی فرمیندے صحابہ دن جی کعبے دا کعبہ۔ آپ نے فرمایا میرے غلامو اپنے گھر کو قبرستان نہ بناؤ۔ صحابہ کرام فرمیندے یا رسول اللہ تواڈے فرمان دی سمجھ نہیں آئی۔ فرمایا گھر کو قبرستان نہ بناؤ، ایندا مطلب اے ہے فرض مسجد وچ آ کے پڑھو، سنتاں گھر پڑھو، نوافل گھر پڑھو، قرآن گھر پڑھو۔ لیکن ارمان لگ دے مسلمانوں 3 کروڑ دے بنگلے بنا چھوڑے دے وے، 5 کروڑ جا کوٹھاں بنا چھوڑے دے وے، 3 سال کوٹھیں تے لیں دے وے، پہلے آرکیٹیکٹر کنے میں دے وے، لکھاں روپے دے نقشے بنویں دے وے، والہنے نقشے کو دوستیں کو لکھیں دے وے، والا دے وے دیکھو میاں اے میرے مکان دا نقشہ ہے، اتھاں ایک گیٹ لگ سی، اتھاں بیا گیٹ لگ سی، این گیٹ چ میرے پتر دی کار کھڑ سی، این گیٹ چ میرے بالیں دی کار کھڑ سی، وال جناب اے گیسٹ روم میں، اے برآمدہ ہے، اے سٹور روم میں، وال جناب اے کچن ہے، وال جناب اے گراسی پلاٹ ہے۔ خدا دا واسطہ من ارمان تائیں چاہیدہ ہے، والا دیں یار کوئی گھر وچ ٹی وی لاؤنج بناؤں چا، یعنی ہر کوٹھی وچ ٹی وی لاؤنج موجود ہے، یعنی اتھا کیا ہے مکالا ملیندہ پہ دانگی پھریندی پئیے، 21 انچ دے ٹی وی لاتھن تے بال دے دے بیٹھن، بال وینن تمبا دے دی بیٹھی ہے، ماں حالی دے دی بیٹھی ہوں دیئے، پیو صاحبہ ویندے کیا ٹی وی لاؤنج بیٹھن تے ہر ویلے کوئی کارٹون پیا لے دے، کوئی فلمہ پیا لے دے، کوئی قبلہ میوزک پیا لے دے۔ واسطہ منو خدا دا سوہنے نبی فرمایا اپنے گھریں کو قبرستان نہ بناؤ، اندہ مطلب اے کہ نماز پڑھو۔ میں تواڈی اگوں عرض پیا کرے نا میری اپیل منو چا، کڈہیں بے وقوفیں دے منہ وچوں بھی کوئی چنگی گال لپ ہوئے تا گھن گھنی دیئے، ٹی وی لاؤنج دی بجائے اپنے گھر وچ مسجد لاؤنج بنا چا، ایک مرلہ اپنے گھر وچ مسجد لاؤنج دا بنا چا، بھا چلا ٹی وی لاؤنج کو مسجد لاؤنج بنا، اندے وچ 2-4 مسلے چا رکھوا، اتھائیں بے کے نماز پڑھی کر، قرآن پڑھا کر، تیری اولاد نماز قرآن پڑھ سی، والتے جا دھیری بھینی تیری گھر والی اتھا اعتکاف وچ بھی بہ سکتی ہے۔ اوتے کو پتہ کائے نہیں ہندو اپنا مکان بنے نن، او اپنے گھر وچ ایک حصہ عبادت خانے دا رکھیں، اتھا اپنا بت رکھیں، تے کو یاد کائے نہیں تاڑ کنے 40 سال پہلے ساڑے جڑے گھر بندے ہیں انہیں وچ بھی مسیت نکی جائیں ہوندی ہے، اور اے اساکھی نال بٹھے لکے ڈالی نماز پڑھن دی جا سجا ماما بھینی دھیری بڑھویاں ہن، لکے ڈالا مسلح ہوندا ہا، اور اتاساں اکھی نال لٹھی بیٹھے ہیں، اور یقین فرماؤ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے گھر مسجد ہے، آپ اپنے گھر دے ایک حصے کو مسجد قرار دیتا ہا، جتھاں بے کے آپ نماز پڑھ دے ہن، اور ہی مسجد دی وجہ ہے کہ سارا گھرانہ صدیق اکبر دا صحابیت دا اعداد پا گیا۔ اور تو کیا پیا کرے نہیں، تیرا ذہن کیا کم کریں دے۔ سیدنا غوث آدم جیلانی، غوث سمدانی، شیخ لا مکانی رحمت اللہ علیہ اپنے مرید کنیں گے کہ مکان چوں بلھایا، آپ نے فرمایا وہ اے روشن دان کیوں بنوائی؟ وہاں کہ سرکار ہی واسطے کہ اندے وچوں ٹھڈی ٹھڈی ہوا آوے،
آپ دا ٹھڈا سا نکلیا تے کبڑی جگے جلال چادن و ظالمہ اگر تو اے آنکھیں آچا اے گاؤں سے آدم میں عبدالقادر جیلانی میں اے دستا میں اے روشندان ہی واسطے بنائے ہی دے وچوں اذان دی آواز آوے تے میں نماز پڑھاں تے کو ثواب تا ملے ہا میرے آکھن دا مقصد اے ہے اے گھر چھوڑوے سو در چھوڑوے سو لیکن گھر وچ جڑا تو مسجد لونج بناوے سے میں تو کو ٹھیک بیٹھا دا تیرے گھر دے دا بندے ہو سن تا ادھے نمازی اپنے آپ تھیوے سن مسجد لونج کو آباد کر نفلی اتھائیں پڑھا کر تہجد اتھائیں پڑھا کر گھر کو اسلامی ماحول چ بنا ٹی وی لونج کو بھا چلا تے مسجد لونج کو گھر وچ آباد چ کر مصطفیٰ بھی راضی خود خدا بھی راضی تھی. سب سے پہلے ویڈیوز کو دیکھنے کے لیے چینل کو سبسکرائب کریں اور بیل آئیکن کو پریس کریں.